جی مینو فلاں مجبوری بن گئی میں تاں جنگ اندر نہیں جا سکیا وہی کہندا جی مینو فلاں مجبوری بن گئی میں تاں نہیں جا سکیا فرماندے نے میں ساریاں دیاں گلاں سندا پیا واں وچ کئی بندے جھوٹ بھی بولی جاندے نے غلط بیانیاں بھی کیتی جاندے نے میں بھی دل وچ سوچیا میں نبی پاک علیہ السلام دے سامنے جانا واں اللہ دے پیغمبر دے سامنے کو کوڑ عذر بنا کے پیش کر دینا واں انج کر دیاں میری باری بھی آ گئی میں نبی پاک دے سامنے بیٹھ گیا اللہ دے پیغمبر نو میں سلام پیش کیتا آپ نے میرے سلام دا جواب دیتا آقا فرماندے نے کعب غزوہ بدر اندر غزوہ تبوک اندر نہیں گیا کی مسئلہ بڑھے ہیں تے فرماتے نے میں نیوی پا لئی پہلے تے قدہ منٹ میں سوچیا کہ میں ہن کیڑا بہانہ لاواں پھر میرے دل وچ آواز آئی نہیں یار ایڈے وڈے محبوب دے سامنے بہانہ لانا نہیں بندا جھوٹ لانا نہیں بندا فرماتے نے میں عرض کی تھی محبوب بہانہ تے میں بھی کوئی نہ کوئی لا سکنا وا عذر میں تے کوئی نہ کوئی کڑ سکنا وا لیکن جے میرے کو سچی گل پوچھو نا تے سچی گل ہے بے میں سستی کر گیا سستی دی وجہ تو میں نہیں جا سکیا نبی پاک علیہ السلام نے ہلکا جا تبسم فرمایا میرے آقا فرماتے ہیں ٹھیک ہے کعب اللہ پاک دے فیصلے دا انتظار کرنے ہاں جڑا فیصلہ اللہ پاک تو آنے بارے کر دے فرماتے ہیں نہیں گل کر کے نبی پاک علیہ السلام تو میں سیٹ دے ہو گیا اللہ دے محبوب پیغمبر نبی پاک علیہ السلام اپنے گھر تشریف لے گئے میں اپنے گھر چلا گیا میرے مگر پیغام آیا جدوں میں گھر پہنچیاں تے پیغام آیا اے جناب کعب بن مالک نبی پاک نے تیرے نال سوشل بائیکاٹ کر دیتا ہے اللہ تو تے نال تیرے دو ساتھی اور نے حضرت ہلال بن امیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک اور نبی پاک دے صحابی فرمایا تینہ بندیاں دے بارے نبی پاک نے حکم جاری کر دیتا تین بندے اینا دنال کوئی مسلمان گل نہیں کر سکدا اینا نو کوئی مسلمان اپنی دعوت نہیں بلا سکدا سوشل بائیکاٹ نبی پاک نے فرما دیتا ہے حضرت کعب بن مالک فرما دے رہے میں بڑا پریشان ہویا میں بڑا گھبرا گیا ایک ہی بن گیا میرے نال میں مسجد نبی وچ نماز پڑھنے واسطے گیا اللہ دے پیغمبر دے بالکل پیچھے نماز پڑھی نماز پڑھ کے میں نبی پاک دے قریب ہویا میں سلام آکھیا نبی پاک نے جواب دے کے منہ پرلے پاسے کر لیا آپ نے میں نل گالی کوئی نہ کی تھی میں ادھر ایک صحابی نو بلاما وہ بھی نہ بولے ادھر بلاما ادھر والا بھی نہ بولے باہر مدینے دے بندیاں نل گل کراں مدینے دا کوئی بندہ میرے نال گل کرنا پسند نہ کرے فرماتے نے میں اپنے گھر چلا گیا کئی دن میں اپنے گھر بیٹھا رہا حتیٰ کہ 40 دن گزر گئے سے کیفیت دے اندر 40 دن گزر گئے سے حالت دے اندر فرماتے نے 40 دنوں دے اندر مختلف علاقیاں وچ خبراں پھیل گئیاں مدینے تو باہر بھی گلاں ہون لگ پئیاں کہ یار جڑا کعب ہے انہوں مسلماناں چھڑ دیتا ہے مسلماناں نے اپنی جماعت وچ انہوں باہر کر دیتا ہے وہ مسلماناں وچ رہن جو گانی رہ گیا فرماتے نے میں اپنے گھر دے باہر ایک تنور اگ بالن والا جچ روٹیاں لائی دیاں نے فرماتے نے میں اس تنور دے اوتے بیٹھا ہویا ماں ایک بندہ بلان آیا ہے کعب کتھے وے فرمایا میں موجود ہاں انہیں لیا کہ میں نے ایک خط پکڑایا میں خط کھولیا خط غسام دے بادشاہ دی طرف آیا ہے غسام دے بادشاہ نے خط کلایا ہے اے کعب میں نو پتہ لگا ہے مسلمانہ تیرے نال بائیکاٹ کر دیتا ہے مسلمانہ تینو کٹ دیتا اپنی جماعت دے وچوں تے آجا ساڑھے والا آجا میں تینو کرسی بھی دیوانگا میں تینو بدارت بھی دیوانگا میں تینو عہدہ بھی دیوانگا جو تو منگے گا وہ تینو دے دیتا جائے گا اسلام چھڑ کے ساڑھے والا جا فرماتے نے خط میں ہاتھ وچ پڑی آئے تے میں دل وچ سوچ دا پیاواں یہ تے میری کوئی ازمائش ہوندی پئی نا یہ تے اسلام دے بارے میری وڈی کو بڑی ازمائش ہے فرماتے نے میں اونجی خط نو روٹیاں والے تندور وچ سٹ دیتا تے میں آکھیا میں اپنے آپ نو
مار دینا مر جانا تے گوارا کرانگا پر اللہ تے اللہ دے رسول دا دامن چھڑنا میں نو پسند نہیں نبی پاک دا تھار چھڑنا اللہ دے پیغمبر دا دامن چھڑنا میں کدی پسند نہیں کرانگا اللہ پاک دا در چھڑنا میں کدی پسند نہیں کرانگا فرماتے نے میں میں اٹھیاں ماتی اپنے گھر آگیا ماں میں کافر دی گالوں بالکل قبول نہیں کیتا ایتھے سوچنا تے بندہ انہوں نہ بندے آندہ جڑے باہرلے ملکان دے بیزیاں دی خاطر اپنے بیزیاں دے پتہ نہیں کی لکھوان نو تیار نے پتہ نہیں کی کرنو تیار نے دولت لب جائے امام جاندہ ہے تے چلا جائے عزت شہرت لب جائے امام جاندہ ہے تے چلا جائے حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ نے مینو تانوں سبق دیتا ہے ایمان بیزیاں تو قیمتی ہوندا ہے ایمان دنیا دیاں شہرتاں تو قیمتی ہوندا ہے ایمان دنیا دیاں نوکریاں تے دولتاں تو قیمتی ہوندا ہے فرماتے نے میں خاتو دا تندور وچ سٹیا تے میں گھر چلا گیا فرمان دے نے درو میں گھر پہنچیا ادھر اللہ دے پیغمبر دا پیغام آ گیا ایک بندہ میں نو وعدہ ماردہ پہ ہے کعب کتھے وے کعب کتھے وے فرمایا میں ہے گا آؤ جی نبی پاک دا پیغام آیا اور میں جدوں نے نبی پاک دا نام لیا نا تے میرے دل چ خوشی دی انتہا نہ رہی لگتا ہے امتحان دی کڑی مک گئی ہے لگتا نبی پاک دی طرف خوشی دی خبر آ گئی ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ فرمان دے رہے وہ بندہ میرے کول پہنچیا تے میں نے آکھا چھیتی چھیتی اللہ دے نبی دا پیغام سنا دے چھیتی چھیتی نبی پاک دا میسج میں دے دے میں تے بڑا پریشان ہاں وہ کہنے لگا پیغام میں اللہ دے نبی نے آکھیا ہے اپنے گھر اپنی بیوی نو کہہ دے آج تو بعد تیری بیوی بھی تنڑ بول نہیں سکتی آج تو بعد تیری بیوی بھی تنڑ گل نہیں کر سکتی فرماتے نے میرے پیرہ تھلوں زمین نکل گئی میں ہور پریشان ہو گیا اے میرے نلکی بن گیا ہے فرماتے نے میں کر گیا میں کر جا کے اپنی بیگم نو آکھیا کرما بالیے اللہ دے نبی نے تیرے وال پیغام بھیجیا ہے آج تو بعد تو بھی میرے نال گل نہیں کر سکدی فرماندے نے نہیں گل کرن دی دیرے میری بیوی دے کنا وچ گل پئی نا اونے میرے ال ویکھنا ہی چھڑ دیتا مینوں بلانا ہی چھڑ دیتا فرماندے نے اگے آ جا کے میں گھر چلا جاندا سا مسجد نبی وچ کوئی نہ بلاندا بازار وچ کوئی نہ بلاندا تے میں گھر جا کے بیریندا چلو گھرے بیوی تے موجود ہے ہن میری بیوی نے بھی مینوں بلانا چھڑ دیتا ہے فرماندے نے گھر بھی میرے تے تنگ ہو گیا ہے مسجد نبی بھی میرے تے تنگ ہو گئی ہے تے مدینہ شہر بھی میرے تے تنگ ہو گیا ہے فرماندے نے میرے نال دے دو ساتھی وہ عمر وچ کچھ زیادہ سن وہ گھرے بہ رہندے سن سر جاندا سی میں جوان جہان سا میرے کولوں گھرے بھی نہیں سی بیٹھا جاندا گھرے بہ بہ کے میں تھک جانا میں مسجد نبی چلے جانا مسجد نبی وچوں میں بازار چلے جانا فرماتے نے بازار بھریا پیا ہے پر میرے واسطے سنجا پیا ہے مسجد نبی بھری پئی ہے پر میرے واسطے سنجی پئی ہے مینوں کو بلاندا ہی کوئی نہیں میری گل دا کوئی جواب تک نہیں دیندا فرماتے نے 40 دن تو اگے جناب دن گزرنے شروع ہو گئے روز بروز میری کیفیت خراب ہوندی چلی گئی حتیٰ کہ فرماندے نے 50 دن گزر گیا اس گالوں فجر دی نماز میں اللہ دے پیغمبر دے مغرب پڑھیے تے نماز پڑھ کے میں نبی پاک وال ویکھنا میں ہر روز اللہ دے پیغمبر مگر نماز پڑھنی صرف اس غرض دے نال نبی پاک میں نال گل کرنگے تے میں جدوں نظرات وال پانی نا تے نبی پاک نے چہرہ دوسرے پاسے کر لینا تے جدوں میں نظر سیڈ تے کرنی ادوں نبی پاک نے میرے ال ویکھن لگ جانا فرماندے نے عجیب و غریب کیفیت برداشت معاملہ باہر ہوندا جا رہا ہے فرماندے نے 50 دن پورے ہو گئے نماز فجر میں اللہ دے پیغمبر دے مغرب پڑھی پر کہ میں اپنے گھر چلا گیا گھر دے سین وچ بیٹھا کچھ دنوں تو بعد نا 40 دنوں تو بعد جب میری بیوی نے مینوں بلانا چھڑیا تے میں اپنی بیوی نو آکھیا کرما والیے جدوں تو میرے گھر چ رہ کے مینوں بلانا ہی نہیں تے پھر تو انج کر چپ کر کے اپنے پیکے چلی جا انہیں اپنا سامان چکیا
اپنے ماپیاں دے گھر چلی گئی اور میں کلا تنے تنہا گھر وچ موجود ہاں فرماندے نے میں فجر دی نماز پڑھ کے گھر گیا میں اپنے کمرے وچ بیٹھا تے مینوں کمرے وچ گھٹن محسوس ہون لگ پئی میں باہر سین وچ آ گیا فرماندے نے سین وچ بھی میرے کول بیٹھا نہیں جا رہا گھبراہٹ محسوس ہو رہی ہے انج لگدا ہے میرا دل پھٹ جائے گا انج لگدا ہے جویں مینوں کچھ ہو جائے گا فرماندے نے گھبراہٹ دی وجہ تو میں اپنے مقام دی چھت تے چڑھ گیا چھت تے میں بیٹھ گیا ہوں فرماندے نے میں بڑا پریشان ہاں حتیٰ کہ میں رون لگ پیا میری آنکھاں چوں آنسو ڈلن لگ پے میں آکھیا مالکا اے میرے کی پیا بندا ہے مدینہ بھی میرے لیے سنجا پیا ہے مسجد نبی بھی میرے لیے سنجی پئی ہے تے میرا گھر بھی میرے لیے ویران ہویا پیا ہے لیکن اللہ میں تہاڈا در نہیں چھڈنا چاہندا میں تیرے نبی دا لڑ نہیں چھڈنا چاہندا فرماندے نے میں روندا پیا ہاں ایک بندہ باتاں لگاندا میرے ول دوڑدا آ رہا ہے یا کعب اے کعب تینوں مبارک ہوے اے کعب تینوں مبارک ہوے میں آکھا کی گل ہے اللہ دے محبوب پیغمبر تینوں بلاندے پینے تہاڈی تیناں بندیاں دی توبہ اللہ پاک نے قبول کر لئی ہے فرماندے نے میری خوشی دی انتہا نہ رہی میں مقام دی چھت تو لتھیاں واں تے اپنے مکان دے دروازے جو باہر نکلیا واں باہر جا کو ملیا واں تے عرب دی عادت ہے جدوں بھی کوئی بندہ خوشی دا پیغام لے کے آندا ہے اونوں بطور تحفہ کچھ نہ کچھ دیتا جاندا ہے فرماندے نے میرے کول کچھ بھی موجود نہیں تے میں اپنی جناب قمیض اتار کے اونوں پکڑا دیتی میں کہا یار تو ایڈی بڑی خوشی لے کے آیا ہے ایڈی بڑی خبر میرے کو لے کے آیا ہے اے پھڑ میرے بلو تحفہ لے جا فرماندے نے میں قمیص انہوں دے دیتی اپنا جناب چادر انہوں پکڑا دیتی پکڑا کے تے میں ٹرنا شروع کر دیتا ہے مسجد نبی وال میں ٹردا جا رہا ہوں تیز تیز قدم چلدا جا رہا ہوں فرماندے نے یکدم موسم بہار انج بدلے آئے پہلے میں جدے وال ویکھدا سا منہ پراں کر لیندا سی ہن میں جدے وال ویکھنا وا ہس کے مینوں مبارک دیندا نظر آندا ہے کعب تینوں مبارک ہوے کعب تینوں مبارک ہوے فرماندے نے جویں جویں میں ٹردا جا رہا ہاں میرے مگر مدینے دے لوگ ٹردے جا رہے نے میں مسجد نبی دے گیٹ اگے پہنچیا دروازے اگے پہنچیا نبی پاک مینوں ویکھ کے اگے نظراں پراں کر لیندے سن اج میں جدوں پہنچیا وا تے نبی پاک نے کر کے اپنا محبت دا کلابہ کھولیا ہے انج اللہ دے پیغمبر نے اپنے ہاتھ پھیلائے نے آقا فرماندے نے کعبہ ساڈے سینے نہ لگ جا کعبہ سینے نہ لگ جا نبی پاک نے میرے سینے نہ لگایا ناڑے قرآن دیاں تا پڑھیاں وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى اِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ اللہ پاک نے قرآن دیا اندر ذکر فرمایا آخری عمر دے اندر حضرت کعب اکھاں تو نبی نہیں ہو گئے سن تے جدو بھی کو بندہ اینا ایتا تے امداد تے حضرت کعب زارو قطار ہون لگ پیندے تے نالے فرماندے لوگو ایتا میرے بارے آئیاں جے اے قرآن دیا ایتا میرے بارے آئیاں جے اللہ پاک نے انہا ایتا دے وچ میرا ذکر کیتا جے کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں ڈھونڈنے والوں کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں والذین آمنوا اشد حبا للہ ایمان بندے کل قیمتی ہونا چاہیے دنیا تے جو مرضی بندا پھرے پر ایمان چھڑنا کفر وچ نہیں جانا اسلام نہیں چھڑنا ایمان نہیں چھڑنا اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درات نبی پاک نے فرمایا اے تین علامتاں جس بندے دے اندر آ گئیاں وہ بندہ امام دی مٹھاس محسوس کر لگ پے گا انہوں امام دی لذت مل جائے گی اور حدیث پاک اندر آمدہ ہے ایک صحابی عرض کردہ محبوب ہے میں نے ایک گالتے دا سونا
الاسلامی افضل کیڑا اسلام سب تو افضل ہے میرے آقا فرماتے نے من سلم المسلمون من لسانہ و یدہ فرمایا کائنات دے لوگوں سب تو بہترین بندہ مومن ہو گئے سب تو افضل ترین بندہ اسلام والا ہو گئے محبوبہ کیڑا بندہ فرمایا او بندہ جڑا بندہ جو کسے مسلمان بندے نو تکلیف نہ دے وے اپنے ہاتھ چو دوسرے مسلمان بندے نو پریشان نہ کرے حضرات دی وقار میں سٹیپ بائی سٹیپ گندا چلا جانا تانوں گناندا چلا جانا تے نالے آپاں اپنے اپنے گریبان تے نظر پا کے ویکھیے کیا واقعی اسی انج دے مسلمان فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ مسلمان کون ہے جدی زبان چو دی ماں محفوظ رہے مسلمان کون ہے جدی زبان چو دا باپ محفوظ رہے او دی زبان چو دا استاد محفوظ رہے او دی زبان چو دی مسجد دا خطیب محفوظ رہے او دی زبان چو دی برادری والے محفوظ رہن او دی زبان چو علماء محفوظ رہن او دی زبان چو محدثین محفوظ رہن او دی زبان چو مفسرین محفوظ رہن او دی زبان چو جناب علی المرتضی محفوظ رہن او دی زبان تو جناب عثمان محفوظ رہن او دی زبان تو جناب عمر بن خطاب محفوظ رہن او دی زبان تو حضرت صدیق اکبر محفوظ رہن مسلمان بندہ ہوئے جڑا صدیق دے بارے زبان چو برا نہ بولے مسلمان ہوئے جڑا عمر دے بارے زبان چو برا نہ بولے مسلمان ہوئے جڑا جناب عثمان دے بارے اپنی زبان چو برا نہ بولے علی المرتضی رضوان اللہ علیہ مجمعین دے بارے اپنی زبان چو برا نہ بولے اہل بیت دے بارے زبان چو برا نہ بولے آل رسول دے بارے زبان چو برا نہ بولے ازواج مطہرات دے بارے زبان چو برا نہ بولے اللہ اللہ میں قربان جاواں اسی زبان چو مانو گالیاں بھی کڑیے پھر بھی پکے مومن اسی زبان چو اپنے علماء دیاں غیبتاں بھی کریے پھر بھی پکے مومن اسی زبان چو گندیاں گالیاں بھی کڑیے پھر بھی پکے مومن نانا کائنات دے لوگو ایجدہ ایمان قبول نہیں ایمان اس کا قبول ہوگا جس کی زبان سے ہر مسلمان محفوظ ہوگا کون ہے ساڑی زبان چو محفوظ ماما نو گاڑا پہنا نو گاڑا شگردہ نو گاڑا علماء نو گاڑا اور بعض تو ایسے بدبخت ہے جو اپنی زبان سے آل رسول اہل بیت اور صحابہ اکرام سے بھی اپنی زبان کو نہیں روکتے ایمان ہو تو بندے دا پورا ہوندہ ہے جدو دی زبان جو ہر مسلمان بندہ محفوظ ہو اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا اپنی زبان سونا بنا اپنی زبان مٹھا بنا ماری نبی پاک فرما دینے فالیا کل خیرن اولی یسمت یا گال چنگی کریا کر یا چپ کر جایا کر پہرے رون ناڑو چپ چنگیے گندہ بولنا نو چپ چنگیے بندہ گندہ نہ بولے جدو بولے چنگا بولے اپنی زبان ٹھیک کر لائے نبی پاک علیہ السلام دے بارے حضرت انس رضی اللہ تعالیٰ فرما دینے لم یکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبابا نبی پاک نے اپنی پوری زندگی جمدر زبان چو کدی برا لفظ نہیں بولیا کدی گاڑی میرے پیغمبر نے زبان چو نہیں کڑے اللہ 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 محبت دے کر کے ترانہ بول جائیے اور میرے مدنی دے مٹھے مٹھے بول میرے مدنی دے مٹھے مٹھے بول اور دن دے کنہ وچ رس نو گئے گول دن دے کنہ وچ رس نو گئے گول سونا جدو بولے قرآن بن جاندائے جگ لئی دلیل برا خان بن جاندائے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول اور میرے مدنی دے مٹھے مٹھے بولے اللہ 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 دا قرآن فرمایا والذین آمنوا اشد حبا للہ ایماندار بندہ وہ ہے جیدی زبان چو دوسرا مسلمان محفوظ رہے اللہ سانو اپنی زبان ٹھیک کرم دی توفیق عطا فرمائے
اللہ اللہ میں قربان جاواں نبی پاک مدینے دے بازار چو لنگ دے پین ایک بندہ آپ دے پرانو تبلیغ کر رہے ہیں آپ دے پرانو سمجھا رہے ہیں آپ دے بھائی وعد کر رہے ہیں تقریر کر رہے ہیں نیکی دی دعوت دے رہے ہیں ایتھے پرانو نیکی دی دعوت ہے ایتھے پرانو قتل کرن دے چکرہ چلے جو اتھے کی ہو رہے ہیں مدینے دے بازار دے وچوں نبی پاک دا گزرویا ایک اپنے پرانو سمجھا رہے ہیں کی کہہ رہے ہیں میرے بھائی حیا کریا کر میرا پرا شرم کریا کر میرا پرا غیرت اپنے دل وچ رکھ لے اپنی آنکھاں وچ حیا پیدا کر یعنی پرا اپنے پرا نو حیا دا درس دیندا پیا ہے غیرت دا درس دیندا پیا ہے اینی دینو اللہ دے پیغمبر کول دی گزر پے میرے پیغمبر نو دے مند کندے تے ہاتھ رکھیا میرے آقا فرماتے نے داہو چھاڑ دے ہونے نو تو پیشا ہو جا ہن میں انو سمجھانا ہاں ہن میں دنال گل کرنا نبی پاک علیہ السلام اگے ودے میرے آقا فرماتے نے گل سن بے لیا اگے تیرا پرات تینو حیات دے موضوع تے درس دن داری آئے تے میں تینو لمیاں گلہ نہیں کردہ میں تینو کو گل کرنا ہاں الحیاء من الایمان فرمایا حیا ایمان ہے حیا ایمان ہے کی معنی جڑا بندہ حیادار بن گیا سمجھ لو امامدار بن گیا جڑا بندہ حیادار نہیں وہ بندہ امامدار نہیں جس بندے دے پلے وچ حیا نہیں سمجھ لو دے پلے جندر ایمان کوئی نہیں اللہ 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 نہیں میری ماں بہن سر تو دوپٹہ لا کے تو پھری پھر بھی تو مسلمان دیتی ہیں گفٹ سینٹر سے تو لگی جائیں پھر بھی تو مسلمان دی بیٹی ہیں ٹک ٹاک تے اپنے سر تو دوپٹہ لا کے وال کھرال کے تو نچ دی پھرے تو پھر بھی مسلمان دیتی ہیں تو جناب بے غیرتی تے بے حیائی کر دی پھرے تو پھر بھی مسلمان دی بیٹی ہیں نہیں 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 انج دا ایمان قبول نہیں انج دا اسلام قبول نہیں اسلام تیرا او تو قبول ہوئے گا جدو تیرے کڑو حیا ہوئے گا جڑا ماں فاطمہ کڑ حیا ہے جڑا ماں خدیجہ کڑ حیا ہے جڑا ماں عائشہ صدیقہ کڑ حیا ہے اللہ اللہ میں قربان جاواں فرمایا حیا بھی ایمان ہے حیا بھی ایمان ہے جو بندہ حیادار ہے وہی ایماندار تے جدے کڑ حیا ایتھے تے حیران والی گل ہے رات کو جناب ویڈیو بنائی جاندی ہے پہن ویڈیو بنا دی ہے 45 سیکنڈ دی نیٹ تے چاڑ کے سو جاندی ہے صبح اٹھتے آنو لکھاں ویو پہ ہم دے رہے تے صبح پیو بھی نال کھلو کے آل دی تی دے کہیں دے ماشاءاللہ الحمدللہ میری بیٹی نے ویڈیو بنائی تے ہن میری بیٹی نو کامیابی لگا ہن میری بیٹی دی ویڈیو وائرل ہو گئی ہے لکھاں ویو پہ گئے نے ماشاءاللہ نال الحمدللہ نال کامیابی یہ کون سی کامیابی ہے یہ کون سا اسلام ہے کہ تی تیری سر تو دوپٹہ لا کے نچے او دے نچن دی ویڈیو وائرل ہو جائے کہ تو الحمدللہ پڑھنا ہے تے سمجھنا ہے کہ تو مسلمان تے امامدار ہے نبی کریم نے فرمایا الحیاء من الایمان حیا نہیں تے ایمان نہیں اللہ پاک سانو حیادار بنا دے اللہ سانیاں ماواں پہنا نو حیادار بنا دے اللہ پاک مینو اور تانو حیا دی دولت نال مالا مال کر دے حضرات تیزی وقار ایمان کس چیز کا نام ہے بندہ اللہ تے اللہ دے رسول نال محبت کرے ایمان ہے بندہ کسے نال محبت کرے اللہ دی رضا واسطے ایمان ہے اور بندہ کفر چ جانا انج برا سمجھے جی میں آگ چ جانا اے ایمان ہے بندہ اپنی زبان جو کسی نے تکلیف نہ دے دکھ نہ دے گالی نہ دے ایمان ہے بندے دے وچ ایمان ہوئے حیا ہوئے غیرت ہوئے ایمان ہے یہ ساریاں چیزاں پلے بنو یہ ساریاں چیزاں نال لے لو یہ ساریاں چیزاں میریاں ماما پہنا بھی یاد کر لیں پھر آپ دیکھئے بھی اپنے پلے ایمان کنہ کوئی مانے فلیکساں دے مومن بینراں دے مومن اشتہاراں دے مومن تے اپا ہاں لیکن قرآن حدیث دے مطابق بھی مومن ہاں کہ نہیں اللہ پاک سانو اے نشانیاں اپنے اندر پیدا کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب